کربلا دا میدان جڑے حاضر بیٹھے پترا مویا حسین زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے مک جائے بھائی دوجا لفظ سمجھو اکبر دی موت دا مکاؤ یا حسین بھیراوان دی اللہ شاہ چاچا تھکاؤ یا حسین آدھا بیٹھے لوگوں میں غریباں بھلاوی پرسارے منہ لے عزدارو جابری صاحب جڑا آکھس تیسری وجہ جڑا آکھس نا میں غریب ہوں ہائے صدقے جاما رومن والے عزدارو عباس سو بیا جڑا تو صلی اللہ ساکھنا ہے مومن دے دل بابا جی وکری جی تار ہوں دی جڑا حسین آکھے لوگوں میں غریباں بھیڑا دیا ہوں ملے آکھیا جڑا غازیا میں صدقے تھی ماں غازی دے جی دیا تے غریب کیوں نہیں سڑایا صدقے جاما کربلا دی دھرتی تو ظافر جن دے پتر دی شادی دے کانڈیاں نہ گزر بابا جی ڈٹھا نے ایک مری ڈانا لائے 9 لکھ مرانا ایک بید مخاطب ہو کے آدھے نہیں دا جرم کیڑا ہے کون ہے کیوں پہ مرین رومن والے عزدارو قریبا کے سلام کیتا سلام علیکہ یا ایوہ المظلوم دنیا دے ظلم دا نشانہ سر سلام ہوئی قبضہ تلوار تو متا جا کے فرمیدنا میرے آدھے ہاں مظلوم میں نکی میں جاننا ہے سید آدھے میں کو سنیان میں حسین امیر بندہ جڑا ہے شامل نہیں ہوئے بھائی جن تھوڑا آواز بدھا میں زندگی دراز ہوگی میں حسین تڑپے آدھے مولا کے بن گئی سید آدھے مسلمان میرا گھر اجاڑ چھوڑے سید آدھے میں کائنات دا امامہ میں جاندہ جڑے پاس سے جا رہی آئے تنو پیغام دے ماں ظافر کو میرے طرفو پیغام دے آدھے مولا حکم کرو میرا امام ڈھا مار کے رو رو کے آدھے میری طرفو آنکھیں آیا ظافر کو تے شاوچ کربل دے بائے گئے سید آدھے تیری شادی تے میں آوہ میرا اکبر زینتو مرحبا مرحبا جی جوانی مانے ناؤ کرا جندے ہاتھ آزادن برسرین دے آؤ بسم اللہ ناؤ کرا بسم اللہ بابا 1000 دفعہ کا سیدہ دے تیری شادی تے میں آوہ میرا اکبر زینتو مسلح درمڑیں دا سر جامع حسین دعا ہتھنال ماتم کی دائے سیدہ دے اجلا شک بر دیئے وہ میں نہ چاہیے میں کو قاسم گولنا وہ گئے ہونا اسگر وے لگنائی بیٹھا باقی بین دا برکا نو کرا زندگی دراز ہوئے بسم اللہ بھائی بے جان میں نو کرا سیدہ دے اجلا شک بر دیئے وہ میں نہ چاہیے میں کو قاسم گولنا پائے گئے ہونا اسگر وے لگنائی بیٹھا باقی بھین دا برکار ایک دفعہ سارا مجمع رل کیا کو ہے حسین پچھلے بھی شامل ہو سارے کو ہے حسین بابا جی یہ وین کر دے بھائی جان جنہاں نے شادیہ شرکت کی دیئے اس لے پہنچن جڑ ویلے جناب ظافر پتر نو سیرا پیا پہندہ
یکدم رومن دی آواز آئیے زافرہ دیا میرا ایک دیر نال دوجہ بد سمنیاں تیری آئے بلند ہوئیے آدھے زافر میں بات دعا کردہ شالا کھارے چڑھدا پتر مر جاویا آدھے بات دعا کیوں کردہ ہے موت ماتم کر کے آدھے تو خوشیاں وچ مصروف بیٹھا ہے تھئی پیر دا گھر برباد اساں وچ جنگلان دے آئیو سن آیا ہے وہ اتے وین حسین دی مار آدھے لٹی جان گئی ہے وہ علی قاسم دی پوئے وین آدھے نکبرا دے بیٹھا دیں دے ہو کہ غربت دے عباس بھرا دے بات ہون تک جی میں تیرا دل کردہ ہے تو سننا ہے رمڑ والے عزدار اگلا وین ہے جوین تے بھائی جان میں بارگاہ حلدہ ڈٹھل او ماتم یوئی میں دعائی ہاتھ جگر دے این زافرہ دے میرا لہ گئے اللہ دلا تے دسا جدہ تو پہنچا میں ویلے حسین دی حالت کیڑی آیا موت ماتم کر کے آدھے میں نو گلنا اللہ جدہ میں پہنچا وادو ہے پیوتے دھیے او بیٹھے ایک بے کو گل لائے آدھے میں کنڈ چاکی دے جدہ بابے دے دھیتا دلہناک ولا بسم اللہ لو کر آزار دفاق آدھے جدہ میں پہنچا وادو ہے پیوتے دیئے بیٹھے ایک بے کو گل لائیے میں کنڈ چاکی دیئے جدہ بابے دیئے دھیتا دلہناک ولائی آدھے کو آپ ڈریں دائیں یا میں بھیجا آواز شمر دے آئے نہیں اٹھ دی پیو دے سینے تو جھنکانا لو اٹھا عبادت میں وین کیتا مگر اگر ہون وین نہ کیتا بابا جی میں پورا راب ہے جن ارمان لے کے ویسا پتر دے سہرے دروڑے آئے کربلا آئے ہوں لے آیا جڑا دبے چلو گا میں اجڑ گیا او ماتمیوں ایسا کہ سلام کیتا میرے امام نے سلام دا جواب دیتا سیدہ دے زافر آگئے آدھے مولا سیدہ دے پتر نہیں پرنایا آدھے مولا تیجے پیر مری جنت نوکرانو شادیاں یادوں میں آدھے مولا اجازت لے میں تیرے دشمن نال جنگ کردہ سیدہ دے تے گلنا میرا اکبر والا سیئے ہائے سیدہ دے تے گلنا میرا غازی والا سیئے سیدہ دے سہارا دے میں تینو اپنے باغ دی سیر کرما سہارا ملائے جھکی جاتے حسین جھڑائے اشارہ کر کے رو رو کے آدھے آویک زافرہ وہی ہو اکبر ہے او میرا کوس گئے دہڑیے لادا کیا رہ گیا ہے اس دنیا دے میں کو اکبر نظر نہیں آیا ذکر دو صدقہ مالک پوری بچھائی قبول فرماوے مالک تورے مرحومین دے درجات بلند فرماوے سال دی محنت بانیان دی دعا کردالی دیاں چادران دے صدقہ مالک بانیان دی محنت قبول فرماوے جنازداراں کئی قسمہ دیر میں سکنے کئی قسمہ دامن کی کئی عزت زہرات صدقہ میرے مالک تمام دن ایک حاجات پورے فرما بیمار عزداروں کو مالک مکمل شفا عطا فرما
پریشان عزاداراں دیاں پریشانیاں دور فرما میرے مالک سکو منگن دا ول نہیں آندا تے کو ریمن دا سونا ول آندا ہے محمد دی سچی دھی دیاں ترٹیاں ہویاں پسلیاں دا وقت ہے میرے مالک جڑے حاضر بیٹھے ان تمام دے گناہ معاف فرما شہزاد حسین زرگر بیمار ہے میرے مالک شفا عطا فرما میرے مالک سید الساجدین دے 40 سال متواتر خون رومن دا واسطہ ہی وہی پومی بیمار ہے علی لے میرے مالک مکمل شفا عطا فرما میرے مالک جنہ جنہ زدارہ نے میں حقیر دے ذمہ دعائیں لین حسین دی رت بری ڈاڑی دا واسطہ ہی میرے مالک انہاں دے نیک حاجات پورے فرما آخری دعا ہے ایک دفعہ سارے عزادار تڑپ کے آمین شامل ہو سو میرے مالک روندی آنکھیں نال دعا بیٹھے مگدن اس وقت تک کسی مرد مستور کو موت نہ دے میں جب تک وہ جگہ نہ ویکھن جتو بہن بھیرا نکھڑے تے وط نہ ملے کربلا اور شام دا زوار بڑا میرے مالک حجت قائم آل محمد دا جلد ظہور فرما سن اس قابل بڑا زیارت تو مشرف ہو سکیے زخمہ میں زخم لگے ہوئے میں بھیجے نا کس تھوڑا ٹھیک کرو جی میں پہلے آکھیا ڈبل آواز اندھی گھٹ کرو سی لہر دے ہوتے پہلے آکھیا قریب نہ ہو میرا چاند خوش کر دو بھائی زخمہ میں زخم لگے ہوئے آبرو کٹے ہوئے منت ہے نہیں جڑے عزادار دے دل لکھے حسین دیا زخمہ تے بندہ ہے کرے یاد رکھا ہے چھیمہ بادشاہ فرمیں دے میرے رارے حسین کو انجرو نہ کر جی میں ضعیف ماں جوان پتر دی لاش تے رو میں صدقے تھی ماں میں گڑیں دا کھنا زخم مظلوم کربلا دے تھوڑے بندن بابا جی جڑے ہے شامل ہوئے ود سمن زخم وجہ زخم لگے ہوئے جوانی نصیب ہو بھی آب روح کٹے ہوئے علی اکبر دی جوانی دا زخم علی اصغر دے ترے پھلے تیر دا زخم آخری بیٹھے عزادار کھڑے تک ہے دی دعوت پہ رہنا تھک نہ پیوں میں دے اتنا ہے کریں تیری ہے کم از کم شام بی بی دی قبر تک جاوے بھین دی چادر دا زخم الحمدللہ سونی ہے کی دیئے رومن والے عزادار و درجات بلند میں میرے استاد مرحوم دے فرمیندے راندے ہیں ایڈا زخمی ہا حسین اگر کوئی بندہ کنڈا لے پاسو آوے ہا تا بابا جی سامنے آلہ دس دہا میں صدقے چاہوں سامنے آلہ بابا جی دس دائی اپنے آپ کو آدھے لازے دا تا مہمان ہے ایک دفعہ جا بھین دا سلام کر رہا رومن والے عزادارو مظلوم دی حالت کیڑیے بھین دے خیمہ دے دروازے تے آیا بزرگو یہ ایک خط رکھا سردو تے جڑے جوان بیٹھے ہو دو جہت ودا کے فرمیندن او میرے تسے پردادار میں حسین دا آخری سلام میں صدقے تھی میں رومن والے عزادارو اتنی بزرگ دا کے ڈوڑا بھی پڑھ دیا بھائی جان حسین رو رو کے کھڑا دے میں کرن سلام اخیر دا آیا میرے حرم تے بھینی دھیاں تو کو دسنا آیا میں ول نہیں ولنا کیوں جو موت دو بیندہ پیو حسین دے اگے آ نہیں سگیا کیوں جو پتران جا میں لاشاں چیندہ رہی ہاں موں وے گھنو پردے سیدھا ہنو امت دے دل وچ پئیاں میں صدقے تھی ماں میں نو بول کے جواب لے بھائی جان جرا پھر آئے گل کی دیو سی بھائی جان اس ویلے بھینی کوئی گل کی دیئے یا کوئی نا رومن والے عزادار تڑپیے 72 دی ماتمدار تے اچھا وینڈ کر کے آدیا تو کر بھی سلام اخیر دا وینڈ ہے میری امڑی دا سرمایا میں سمجھ گیا جڑی غرض کیتے ہی بھی ویس کچھ بدلایا بی بی آدیا پہلے جھل چا فاتحہ اکبر دا بسم اللہ بابا پہلے جھل چا فاتحہ علی اکبر دا میری سین نے رو فرمایا پچھے ونجنا آنکھیں امڑی کو میں کو بھینا نہیں پرچایا رومن والے عزاداروں میری سینہ دیئے بیر کیوں کھڑ گئے اندر لنگھا بھین مرون جی حسین فرمیندن علی آمد کو ملن پیا نام ہی کا حرامی تیر مارے میری پیشانی اچھ لگے میری پیشانی زخمی ہے فرمیندن میں اگر اندر آما مروے سے بی بی آدھی اندر آتیں جے صابر امام دی بھینا بابے نو پٹیاں بنی دی رہیاں تین سن رہا اما زہرا دا پاسا زخمی ہے میں دھی اما پٹیاں بنی دی رہیاں
बीबी आदि भेण मर वञी हिका चादर बचाई खड़ियां कोई शाम सुनी दिए जिंद ॾाढे औखे मोड़ आहिनि बीबी आदि कोई शराबी दा दरबार सुनींदा है आदि हिका चादर बच गई है हो सकदे तेरे लहमण दे बाद मुसलमान मेरे सर ते न रहमण दे मैन फरमाया लंगा भेण पटियां मंडी जेड़े अज़ादार दी भाईजान छोटी दी है उस बंदे दी है निकल वैसी भाईजान शबीर फरमेंदन तुसा सारियां बर्दाश्त कर वैसो ते मेरी धी मासूमा मर वैसी मैं अज़ादार वेखना चाहना जड़ा ते मैं मजलिस च वेंदा मैनू रोमन करा नहीं आया ये गल्लां धी सुनिया पुपी दा नाम मन के दी पुपी अम्मा मेरा बाबा मेरी वजह तो अंदर नहीं आंदा अम्मा मिन्नत लो मैनू हत्थां ते बुलंद करो मैं बाबे नू आप खैमन दे अंदर बुलेंदी आ होवे शिया ते है न करे हो नहीं सकदा मेरी सैन हत्थां दे उत्ते बुलंद कीता प्यू दा जख्मी चेहरा वेख के आदि बाबा अंदर आ तू ता आदे मर वेसा जे तू आखे मैं तेरे सामने रोसा भी ना मरहबा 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 अगर तू आखे ओ मैं सदके थी मातम कबूल हो भी वैन करके रोमन वाले अज़ादार अगर तू आखे मैं तेरे सामने रोसा भी ना और रोमन वाले अज़ादार मजलूम करबला जदा खैमन दे अंदर पहुंचे रोमन वाले अज़ादार जख्मी पौवा हुसैन भेण जदा भिरा को जख्मी हालत च डिठा ना जवानो तड़पिए सजे खबे वेख के आदि अम्मा फिजा पानी तो है नहीं जो मैं जख्मी नु पिलावां मिन्नत लाना चादर विछा मेरा भेरा जख्मी बहु में इनू चादर ते बिल्हा मजलिस भेणी दे भेरा बैठी और रोमन वाली अज़ादारो सर चवा है बड़ी देर तक मेरी सैन कई वेले सजा पासा चुमया बाबा जी दाढ़ी दा कई वेले खबा पासा चुमया ते रो रो के आदि ए नाने मुहम्मद दा बोसाई ए बाबे अली दा बोसाई ए अम्मा ज़हरा दा बोसाई ए भेरा हसन दा बोसाई आदिए ए उजड़ी भेण दा बोसाई मुंह चमके आदिए भेण दा वसन भी लगदा गरम रहे ते सजदा देण लई जेड़े पासे दीद कर दिया मैनू तेरे कातिल नजर आंदे मरहबा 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 ओ मैं सदके थी मां रोमन वाले अज़ादारो बड़ी देर तक भेण भिरा हिक बे दे गल लग के रोंदे रहे भिरा चुमया भाईजान भेण दियां किस लिया शाम दी कैद नु याद करके रोवया रोमन वाले अज़ादारो काफी देर तक भेण भेरा रोंदे रहे शबीर आदे मेरा सज्जाद किथे बीवी फरमाया हो सामने सामने सुता होया बिस्तर बीमारी दे उत्ते खैमत दे अंदर चमड़े दे बिस्तर दे उत्ते सैयदुल साजिदीन भाईजान सुते होया हुण 100 मेरे तोरी है निकल वसी मेरा इमाम पहुंचा ते पुत्र दा जिवें सर चा के झोली च पाया फरमाया जाग मैं उजड़ गया वो है करके रोमन वाले अज़ादारो जनाबे सज्जाद दी आंखां खोलियां बाबा तोरी दहाड़िया च खून कैसा है फरमाया मेरे अकबर ते असगर दा खून है वो मैं सदके थी मैं तलवार चा के आदे बाबा मैं मैदान में ना मैं भिरावां दा बदला लेना हे कुशिया जड़ा है बुलंद करे रोमन वाले अज़ादारो बदले दा नाम आया हुसैन दियां हंजू ढह पईयां फरमाया तैं इथा नहीं कुसना तैं शाम कुसना है मरहबा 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 कोशिश करदा स्पीकर मिजाज दे मुताबिक नहीं तुस सारे दे दे पे हो मैं कोशिश करदा जितना हो सकदा है मैं सोना करके वैन कर रोमन वाले अज़ादारो पहला प्यू है जे अपनी जिंदगी दे विच जवानो पुत्र नु यतीमी दी पग बधाई की कोई देर लगदी है करके बाबा जी रोमन दी रोमन वाले अज़ादारो तबर्रुकात अंबिया मेरे इमाम ने पुत्र दे हवाले कीते इमामत वाली पग शबीर ने पुत्र दे हवाले कीती ते इमाम दे हंजू डै पिया फरमाया मेरा लाल मैं पिया वेंदा मैदान ते मेरियां भेणां दी भारत होवी फरमेंदन मेरी बे औलाद भेण दी पारत होवी मेरी आलिया दी पारत होवी फरमेंदन अब्बास दी भेण दी पारत होवी एक पुत्रा दी मौत खा गई है मेरी मासूमा दी पारत होवी एक मेरे सीने बगैर निंदर नहीं आंदी पुत्र दा मुंह चुमदा बैठा हा या बारू शामी आके दिन हुसैन आखिरी वेले भेणी दे पर्दियां दे ओले बदले आदन बैरा वन वरना पर्दे दा हया न करे सुन रोमन वाले अज़ादारो लफ्ज़ आकड़ा चाहना समझो तो जिंदगी दे रोमने न समझो तो गल कोई नहीं अकबर दी जवानी तो ज्यादा प्यारा हस भेण दा बुरका मेरा इमाम भेण दा सर चुम के फरमांदा नालिया मैं जानदा इना मेरी मां ज़हरा दा हया नहीं कीता इना तेरा हया नहीं करना रोमन वाले अज़ादारो शबीर जुल जना दे खोल है हुण 100 मेरे तारी है निकल वेसी भाईजन सजे डिठा भाईजन खबे डिठा बद ठड्डा सा भर के आदे किन टुर गयो मैनू सवार करा मना ले
جندا ہاتھ بڑا ماتم سے رمن والے عزادارو کمبدا ہویا گھوڑے دی واگ تے ہاتھ آیا آواز آندیا چاڑا بھیڑ چڑھاوان آئی مرحبا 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 میں صدقے جاما رمن والے عزادارو چاڑا بجنی دی پورے تھوڑی جی زندگی دراز ہو چاڑا بھیڑ چڑھاوان آئی رمن والے عزادارو حسین فرمینن تائیں چڑھایا میں کو گھوڑے تے زینب تے کو اٹھتے کون چڑھے سی رو رو کیا دے نہ رو اے بھی لنگنے بگئی ہے بھی رونا تے او بھی لنگنے بویسی زین زلجنادو تے جوانو جڑا حسین آیا منو بابی اللہ ہی کا حملہ بھی کھینا حسین آتے اس ویلے آکئی جڑا میرا عباس مارا گیا عباس ہوئے آتے تو آکھیا میں بابی اللہ حملہ بے دیا زمانہ بیکھے ہاں جو علی دے پوتر کی میں لڑ گئے مینو اکبر دی موت کھا گئی ہے جڑے کڑیل جوان بیٹھے ہو بھرا دا منہ چمکیا دی بھا میں جو اکبر دی موت کھا گئی ہے ہیں تا علی دا پتر نا ایک منت لا مینو بابے اللہ حملہ بھی کھا رومن والے عزادارو اکبر دی موت دا مکہ ہویا بھیرا مدیاں لاشاں چاہ چاہ تھکا ہویا جڑے بزرگ بیٹھے ہو سر چبائے اور رومن والے عزادارو مہمان دیاں لاشاں چاہ چاہ تھکا ہویا اور رمن والی عزادارو زین زلجناد ہوتے آیا حسین نے گھوڑے دیاں واگاں چاہیاں رمن والی عزادارو مسلمانوں دوتے نگاہ پئی شبیر نے تھئی خطبہ دیتا فرمایا میں نو سنیانو میں حسینہ فرمایا میں او حسینہ جڑا نانے دے مونڈے تے چڑھا ہاتھ میرا نانا ظلفہ مہارم بڑھا رہے فرماوے نا میں کانڈ تے چڑھا ہاتھ نانا سجدہ ودھا چھوڑیا فرمایا جبریل دے پرن تے سمڑا لے میں حسینہ مسلمان دن حسین بختاں والے دن بھول جا یہ کشیہ جڑا ہے بلند کرے اتھائیں علی دا خون جوش مارے تے تلوار بے نیام کر کے فرمیندن کھڑ کے لڑو وقت میں علی دا پتر بھی آ 12 میل مربع نخیلہ پڑھے لکھے عزادار بیٹھے ہو شبیر علیہ السلام نے سنی شیعہ صاحبان لکیر چک چھوڑی فرمایا اگر تو سچان دیو میں حسین تری بیعت کرن تو ایک فوجی اندر آیا میں حسین تری بیعت کر لے سا ان حملہ پہ پڑھدا حسین دا سرچہ میں رومن والے عزادارو تاریخ دی حسین تلوار کڈھیے پہلا حملہ کیتا شامیانو شام درا بھول گئے بھائی جان دوسرا حملہ کیتا کوفیانو کوفے درا بھول گئے میں ماتمی دا ہاتھ ویکھنا چاہنا رومن والے عزادارو تیسرا حملہ حسین وکھرے انداز کیتا او جوانو نیزہ حسین زمین جگاڑا 2 فٹ اکبر دا بابا زین اج کھڑا ہویا تلوار چاہ کے فرمیندن کھڑ کے لڑو تسا میرا اکبر نہیں مارا مرحبا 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 جک شرم آوے بندہ نہ روے کوشش کردہ محنت نال دو وین کرو اور امن والے عزادارو چوتھا حملہ پیا کردہ یا آواز توحید ہے جبرائیل جی مالک فرمایا رسا حسین کیسا پیا لڑدا ہے جبرائیل نے بھائی جان پردہ ہٹایا مالک اگر حسین ادھا گھنٹہ لڑدا رہا تیری کائنات برباد ہو ویسی آواز توحید ہے جبرائیل نبیاں دیاں صفحہ لگیا ہوئی ہیں میرا محبوب موجود ہے جا میرے محبوب کو آنکھ آزان دے وے حسین نو نماز بڑی پیاری ہے اور امن والے عزادارو یا ایمیں کمبدہ ہو یا ہتھ گھوڑے دی واگ تھے یا آوازاں دیا لہیا نماز دا ویلے بچڑا حسین دے کون ہے دھیمیں دے لے جنال آواز یا سنیان میں تیری ماں زہرا بچڑا جڑے نبی ہے کھڑن اے تیرا سجدہ وے کھڑن تیری جنگ وے کھڑن نہیں آئے سارے تیتراج کریں دن وہ شیعہ روندن بلکہ انج کیوں نہیں آتے جو شیعہ مر کیوں نہیں ویندے نہیں پہچانا تب بھائی جان مسلمانہ نہیں پہچانا حیوان اس گھرانے دی عظمت کو سمجھ گئے رومن والے عزادارو 17 قدمان دوتے ذوالجلال نو پتہ لگا میری زین خالی رومن والے عزادارو واپس واللہ قدمان دوتے ٹکر مار کے دے مولا میری غلطی نہ لتھے میں معافی منگدا اور رومن والے عزادارو شبیر آدھے میں نو مسلمانہ برباد کر چھوڑائے شبیر آدھے میں نو اکبر دی موت کھا گئی ہے اور رومن والے عزادارو خدا گوائے 53 منٹ اکبر دبابا نہ زین تے ہاں میں بالکل وین دے قریب آگیا راضی روائے رومن والے عزادارو نہ زمین تے ہاں 53 منٹ دے بعد آکس لوگو ہے کوئی جڑا میں کو مٹی دے وے میں تیمم کر کے اللہ دا سجدہ ادا کر رہا رومن والے عزادارو وقت آکس حل من ناصرن ینصرنا میں صدقہ تھی میں ہو جمانو غربت ہو کا ہر کئی سنا جی میں 4 سال دے سندی بھی سنا بابا جی انج کہیں نہیں سنا سر چاوے عزادار جڑا دے مجلس سے جویندہ میں نے رومن کدی نہیں آیا رومن والے عزادارو پھوپی دے سجے پاسے ڈالا کیا دیا پھوپی اماں سنا ہی میرا بابا بیٹھا دے میں غریب ہوں اماں اجازت دے میں بابے نو ملن ویندیاں بی بی آدیا نہ جا رش بہت زیادہ ہے گھوڑے نال گھوڑا ہے تلوار نال تلوار ہے فوجی نال فوجی ہے تو چھوٹی بطول ہے ہاں لوگ سجے شیعہ نو سمجھ
نہ کیتا میری سین سامنے آ کے آدھی نامیں دی ایک سوال دا جواب دے 19 ماہ رمضان یاد ہے اما تیری قدار بھیرامن دی جیندی ہے جنا اعلان ہویا امیر المومنین نو ضرب لگ گئی ہے اما تریے دھیاں علی دیاں سر دوتے برکے رکھ کے مسجد کوفہ دے دروازے تے کیوں گیا ہاوے ڈھا مار کے آدھی کیوے نہ جاما ہا میرے بابے نو جو ضرب لگی ہے مٹی تے جھڑ کے آدھی فرقے ہے او امیر ہا مرحبا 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 اے غریب ہے اون کھانا کھادا ہو یا ہاں اے بکھا ہے اس پانی پیتا ہو یا ہاں اے تسا ہے اور رمن والے عزدارو میں مرونجا ہاتھ جملے میں نہ پڑھا بھائی جن رامن لو جنہ میں اکسد وقت اس ٹائم شبیبی آبے سی بیٹھ رہو جمانو اور رمن والے عزدارو خدا گوائے چھوٹی جائیں گنڈی ہاں نہ لایا ہون دیکھ سو میرے تواری ہے نکل ویسی بھائی جانی میں چھوٹی جی گنڈی ہاں نہ لا کے پہلا قدم چاہ کیا دیئے بابا رونا پتر مگے نہیں دھی تا حاضر رہی بابا رونا میں آندھی پہیا بابا اکبر دے قاتلہ تو مدد نہ مانگ بابا تیرے پتر مگے میں دھی تا حاضر جوان لو میری سین چھوٹی جی گنڈی ہاں نہ لا کے میدان اج بھائی جان آئیے تے بابا اکھاں تو اوڈھر ہو جائے سامنے ایک چٹی ڈہڑی اللہ شامی نظر آیا فرمایا یا شیخ حل رہے تھا بھی یا کتھائی میرا بابا ڈٹھا یہ حرام یادے تیرے بابے دا نام کیا ہے بی بی آدھی حسین بادشاہ جوانو لفظ حسین بادشاہ آیا این حرامی تماچا مارے مٹی دو تے جھان کے آدھی مار تکی دائی ہونڈ سا میرا بابا کہتے اور امن والے عزدارو این حرامی تیر مارائے حسین کو پاسے چل گئے جنہ تیر لگا میں نے بول کے جواب دے حسین بابے کو سڑائے حسین نانے کو سڑائے بولو میرے نال حسین آکے ہائے او میری دکھی اماں میں صدقہ تھی ماں رومن والے عزدارو اگلا لفظ بڑا سختا میں نہ پڑھنا چاہتا رومن والے عزدارو میری سین روندی ہوئی پیو دے کنڈالے پاسو آ کھڑیے تیمیں جلے جنالا دیا بابا میں تیری دھی سکینہ کوئی آواز نہیں آیا بابا میں تیری دھی سکینہ کوئی آواز نہیں آیا بابا میں تیرے سینے تے سمن علی دھی سکینہ بھائی جن آواز بدھا زندگی دراز ہوئی رومن والے عزدارو پنجویں دفعہ میری سین پیو دے سامنے آئیے تے رو رو کے آدھیا بابا دیکھ میں بڑی اوکھی آئی ہے بابا میں تماچے جھل آئی ہے بابا میں تیرے سینے تے سمن علی دھی سکینہ حسین دے کون سکینہ او جوانو ڈاری دا ہاتھ ناب کیا دے ترجلوں انہوں اکبر دی موت کھا گئی ہے او جوانو 7 قدم دھی چاہیں جبریل نے بازو ہلایا استاد دا بچڑا اللہ پیا دائی میرا عرش زمین دو تے ڈھان دائے جتنا جلدی ہو سکتا دھی کو واپس بلا رومن والے عزدار اکبر دی موت دا مقام ملا آیا ہے اشارہ کر کے آدھا بیٹھے والا میں غریب سیدہ دے والا بابا سڑے دے کر کے رونا لائی میں آئیے جی میں تسا پرندہ پانی دے آندہ ہے جڑے ہلکے دمات میں بیٹھے سیدہ دے بچڑا کیوں والے میں دیا ہوئے آدھی بابا آئی تدے کو ملا رہا ہے سیدہ دے دور نکھا میں نالا اور جڑے کریال جوان بیٹھے آدھی بازو دراز کی دا آدھی بابا تیرہ دیا کانیاں ودیا ہے کرنا یار آدھیے بابا میرے ہاتھ چھوٹے سیدہ دے دور نکھا سینہ خالی کرنا او ماتمیوں دھی ڈٹھا حسین پہلا تیر کٹھا کلہ نہیں آیا خونڈا فوارا نال ہے کرنا یار دو جا دیر کٹھا ہے کلہ نہیں آیا خونڈا فوارا نال آیا ہے او ماتمیوں تریجا دیر کٹھا ہے کلہ نہیں آیا گوشت نال آیا اکھاں تے ہاتھ نے کیا دیئے ناچھے کا دیر او میں ولی وین دیا مرحبا جگو شرم آوے بندہ نہ رویا رومن والے عزاداروں ممبر دی عظمت دی قسم ہے حسین تیر کٹھا
آقا جھولی بنایا ہے ماتمیہ میری سین پیو دی جھولی جا بیٹھی ہے نکے نکے آدھ ڈاڑی تلا کے آدھی اکبر دا بابا تیرا کہڑا جرم ہے سیدہ دائیو جرم ہے میری ماں دا نازہرہ مرحبا مرحبا جنا سر رکھے بندہ ماتم نہ کرے رمن والے آزادارا پیو دی دہری بیٹھی جمنے آیا جڑے ہلکے دمات میں بیٹھے اللہ لعنت کرے شمر حرامی دیا یا دیا حسین کو تماچا مارا ہے آدھے حسین کیا لگ دی ہے سید آدھے چھوٹی دی ہے آدھے دو ٹرنے یا میں بھیجا حسین دھیدہ سر چمایا رو رو کے آدھا بیٹھا ہے آگے انہی پتا رمرائی بیٹھائی بان مربا دوی چالے آگیا ہے جندے روب کناوا نہیں ماما پتار سنبھالے اچھا ویل کر کے آدھے اے ظلم کرے اسی سارے پرسلے لے یار تائیں اوف نہیں کرنی مان پیا مزلہ مندی گالے او پوتر تہنا کرے صبر داؤ جڑا بندہ آجا تک شامل نہیں ہویا رمن والے عزدار حسین حقل ماریا اماں میری دھی کجا فضا نال لایا جڑے کریال جوان بیٹھے حسین سر سجدے جرکھائے ہائے حسین سر سجدے جرکھائی حرامی حسین دیا والے جہاں تھبایا ہے اے ظالم آدھے حسین تیرا کن گئے ابال حسین طرف کے آدھے غازی میرے وال چھڑا یہ ظالم تو ہاتھ پیسنا لجفا دے میرے وال چھڑا مرحبا مرحبا جڑا بندہ آجا تک شامل کردہ جڑا بندہ آجا تک شامل نہیں ہویا رمن والے آزادار و فضا معصومہ کچھ آیا جڑے کریال جوان بیٹھے ہی ظالم دے بچے نے پہلی ضرب ماری ہے دوجی ضرب ماری ہے تریجی ضرب ماری ہے جنا چوتھی ضرب چلی ہے دھی خنجار جہات بایا ہے یہ حرامی والے جہات بایا ہے یہ حرامی تماچا مارا ہے غازی دلاٹ دوڑ کے آدیا بیٹھا سایاں کاد قتل کرے دائے میرے پیو کو شما رکمین ہر ضربت تیرا ہائیو ناچ دائے اس بات دا پا کنگینا او ماتمیو تیروی ضرب چلیے قرآن دو ٹکڑے ہویا یہ حرامی والا جہاد پایا دھی اچھا ویل کر کے آدیا ہاتھ کاٹ میرے پیو دیا ظلفہ چوبا شندہ میں جب کانڈ خالی دے کانڈ خالی دے سارے ساردہ پرسنو یہ حرامی سر جائے ناچ ناچ کے بدا دائے ہوں بھی لاش دینا جدے بعد وطے ہاں کول سادہ تک نازے ہوں کول سڑ بنا